برادران اسلام، اج اسی شہزادہ حضرت سیدنا و مولانا جناب امام قاسم بن حسن رضی اللہ تعالی عنہ آپ دی بارگاہ دے وچ خراج عقیدت پیش کران گے۔ اے او شہزادہ ہے، اے ایسا گل ہے کہ جڑے گل دی گل کریے تے گل دے وچ تازگی پیدا ہو جاندی ہے۔ شہزادہ قاسم بن حسن دیاں شاناں نو کون سمجھے؟ میدان کربلا دے دوران حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ نے جدو اپنے اس بھتیجے دی بہادری دیکھی اور کربلا دی طرف جا رہے سن تے چہرے تے ذرہ برابر بھی سوچ بھی نہیں سی، افسردگی بھی نہیں سی، کوئی پریشانی حزن و ملال نہیں سی اور کوئی ہچکچاہٹ بھی نہیں سی۔ ایک ہوندا ہے نا بندہ سوچدا ہے کہ یار میں جاواں کہ نہ جاواں، ایسی بھی کوئی بات نہیں۔ تے سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ نے فرمایا میرے بھتیجے تینوں موت کولوں ڈر نہیں لگدا؟ تے حضرت سیدنا امام قاسم نے عرض کیتی سونیا مینوں موت کولوں ڈر نہیں لگدا، جیڑی موت کولوں لوکی ڈردے نے نا میرے نزدیک او موت شہد نالوں بھی زیادہ میٹھی ہے۔ اس واسطے کہ اے موت اللہ نال بھی ملاقات دا ذریعہ ہے تے اللہ دے پیارے رسول نال بھی ملاقات دا ذریعہ ہے۔ اس شہزادے دی بارگاہ دے وچ میری کی حیثیت ہے کہ میں خراج عقیدت پیش کراں، لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم دا امتی ہون دی حیثیت دے نال میں اپنی کوشش کاوش پیش کر رہا ہاں کہ ہو سکتا ہے اور یقیناً ہوئے گا انشاءاللہ روز محشر انہاں پاکاں دے صدقے ساڈے جے لوگ بھی رنگے جان گے۔ حضرت سیدنا امام قاسم رضی اللہ تعالی عنہ آپ دے ابو جی دا نام ہے حضرت سیدنا امام حسن، کو سبحان اللہ۔ انہاں دی امی جی دا نام ہے حضرت سیداتنا ام فروا۔ ام فروا ویسے جنابہ دا لقب ہے، آپ دے نام چار نام مورخین نے ذکر کیتے نے آپ دی امی جان دے۔ سیدنا امام قاسم پاک دی امی جان دے 4 نام ذکر کیتے نے مورخین نے۔ پہلا نام ہے نجمہ، مورخین کہندے نے کہ آپ دی امی جان دا نام سی نجمہ۔ دوسرے مورخ پھر بعض نے کہا کہ نہیں نجمہ بھی سی، نجمہ بھی ہو سکتا ہے لیکن ساڈی تحقیق دے مطابق سلمہ سی۔ تیسرا نام آپ دا نفیلہ ذکر کیتا گیا اور چوتھا نام آپ دا رملہ ذکر کیتا گیا۔ فروا ام فروا جنابہ دی کنیت ہے۔ 28 سنیاں دیاں کتاباں دے مطابق 28 شعبان المعظم اور اہل تشیع دیاں کتاباں دے مطابق 7 شعبان المعظم سن 46 ہجری 12 اکتوبر بروز ہفتہ سن 666 عیسوی مدینہ منورہ جیسی پاکیزہ دھرتی تے اے بچہ ماں دے پیٹ وچوں دنیا تے تشریف لے آیا۔ آپ جدو کربلائے معلہ دے وچ شہید ہوئے، آپ دی مبارک عمر دے متعلق مختلف قول ملدے نے۔ پہلا قول کہ آپ دی عمر 9 سال سی، دوسرا قول کہ آپ دی عمر 11 سال سی، تیسرا قول کہ آپ دی عمر 13 سال سی، چوتھا قول کہ آپ دی عمر 15 سال سی اور ایک قول 18 سال سی، ایک قول کہ آپ دی مبارک عمر 19 سال سی۔ لیکن جو سال ولادت میں آپ کے سامنے بیان کیتا ہے اس دے مطابق 61 ہجری 10 محرم الحرام اس شہزادے دی ولادت جڑی مبارک عمر ہے 14 سال 5 مہینے اور 3 دن بندی ہے۔ محبت نال کو سبحان اللہ۔ 14 سال 5 مہینے اور 3 دن۔ تسی دیکھو ساڈے بچے 14 سال دے کی کردے نے تے اس شہزادے نے کی کر کے دکھایا۔ حضرات سیدنا امام قاسم رضی اللہ تعالی عنہ اپنی والدہ دی گود وچ تشریف لے آئے۔ آپ دے والد محترم سیدنا امام حسن مجتبی حضرت مولا علی دے لخت جگر اور مصطفیٰ کریم دے نواسے نے سیدہ فاطمہ الزہرا دے لخت جگر نور نظر نے اس شہزادے دا نام قاسم رکھیا۔ کی نام رکھیا جی؟ بہت برکت والا نام ہے۔
اللہ اس نام دے صدقے عاشقاں دیاں پریشانیاں دور فرماندا ہے۔ کی نام رکھیا جی؟ قاسم۔ قاسم دا ایک معنی ہوندا ہے خوبصورت، اور ایک مشہور معنی جڑا ہے وہ ہے تقسیم کرن والا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ایک شہزادے دا نام قاسم سی، اور مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم آپ دا ایک صفاتی نام قاسم سی۔ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے اس نواسے نے اپنے مامو جان دے ذاتی نام یا اپنے نانا جان دے صفاتی نام تے اس شہزادے دا نام قاسم رکھیا۔ عزیزان گرامی قدر مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں، حضرت سیدنا امام قاسم رضی اللہ تعالی عنہ دی مبارک عمر ہو گئی 5 مہینے 28 یا 7 شعبان نو آپ دی ولادت ہے۔ ماہ رمضان آیا گزر گیا، ماہ شوال آیا گزر گیا، ذی قعدہ ذوالحجہ آیا گزر گیا، محرم الحرام آ گیا، 10 محرم الحرام آ گیا۔ حضرت سیدنا امام قاسم رضی اللہ تعالی عنہ نے دودھ نہیں پیتا، پانی نہیں پیتا، صبح تو لے کے دوپہر ہو گئی۔ حضرت سیدنا امام حسن مجتبی رضی اللہ تعالی عنہ جدو گھر تشریف لے آئے، آپ رضی اللہ تعالی عنہ دی بارگاہ وچ سیدتنا ام فروا نے امام قاسم نو پیش کیتا۔ آپ نے عرض کیتی سونیا ایس بچے نے کچھ نہیں کھادا، انہوں کسے حکیم یا طبیب نو چیک کرواؤ۔ سیدنا امام حسن نے امام قاسم نو ہتھاں تے لے لیا، دیکھ دے رہتے پھر اپنے بیٹے دے چہرے تے اپنا چہرہ رکھ کے رونا شروع کر دیتا۔ حضرت سیدتنا ام فروا حاضر ہو گئیاں، عرض کر دیاں نے مہربان تو تے لجپالاں دا لجپال پتر ہیں، تو تے سخیاں دا سخی پتر ہیں، تو تے صبر کرن والیاں دا صابر پتر ہیں، تو اونا دا شہزادہ ہیں جنہ دے صبر دیاں گواہیاں اللہ دے قرآن نے دتیاں نے، جنہ دے صبر دیاں دھماں عرشاں تے مچیاں نے۔ سونیا مینو اے شہزادہ بھی پیارا ہے، لیکن اس شہزادے نالوں اے امام حسن مینو تسی سب تو زیادہ پیارے ہو۔ اس شہزادے نالوں مینو تسی سب تو زیادہ پیارے ہو۔ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے نواسے دی بارگاہ وچ سیدہ ام فروا ہاتھ جوڑ کے عرض کر دیاں نے میں معذرت چاہنیاں، آپ نو تکلیف دینا میرا مقصد نہیں سی، میرا مقصد تے اے سی کہ میں آپ نو آپ دے علم وچ لے آواں، اس بچے دا علاج ہو سکے۔ حضرت سیدنا امام حسن جنابہ ام فروا دی طرف متوجہ ہوئے، آپ نے فرمایا اے ام فروا مینو تیری گل نے نہیں رلایا، مینو نانا جی دے فرمان یاد آئے نے، مولا علی دے اقوال یاد آئے نے، مینو نانا جی دے فرمان یاد آئے نے، ابا جی دے اقوال یاد آئے نے، میرے نانا جی دے فرمان اور مولا علی دے قول اس گل دے شاہد نے۔ آپ نے فرمایا کہ کچھ عرصے بعد 10 محرم دا دن ہوئے گا، اے جناب حضور دی آل دا خون ایک چٹیل میدان وچ خون ہی خون ہوئے گا، مصطفیٰ دا کلمہ پڑھن والے ظلم دے پہاڑ توڑ دین گے، میرے بھائی شبیر تے بڑا مشکل ویلا آئے گا، اے اس دن بھکھے تے پیاسے گون گے۔ میرے نانا جی نے اس دن دا احترام کردیاں ہویاں روزہ رکھن دا حکم دیتا ہے، اس شہزادے نے اج روزہ رکھیا گویا ہے۔ جدو 10 محرم دا دن گزر جائے گا، اے شہزادہ کھانا بھی شروع کر دے گا، پینا بھی شروع کر دے گا۔ اے میری بیگم، اے میرے شہزادے دی امی جان، میں تینوں نصیحت کر رہا، جدو میرے بھائی شبیر تے مشکل ویلا آوے اپنے بیٹے نو بچا کے سائیڈ تے نہ ہوویں، مینوں میری امی جان سیدہ فاطمہ الزہرا دے سامنے شرمندہ نہ کریں۔ اے میری بیگم میں تینوں نصیحت کر رہا، جدو میرے بھائی تے مشکل ویلا آئے گا، دین دی سر بلندی واسطے
واسطے میرے بھائی دیاں قدماں تو قاسم نو قربان کر دیویں، کیونکہ انہوں پتہ ہے کہ اے مشکل ویلا آنا ہے، اے مشکل ویلا آئے گا، لیکن رب دے کولوں اے دعا نہیں منگی، رب دے کولوں اے دعا نہیں منگی مولا سانو بچا لے، بلکہ صبر تے استقامت دیاں دعاواں منگیاں، کیونکہ اے لوگ جان دے نے فنا فی اللہ کی تے میں بقا کا راز مضمر ہے، فنا فی اللہ کی تے میں بقا کا راز مضمر ہے، جنہیں مرنا نہیں آتا انہیں جینا نہیں آتا۔ عزیزان گرامی قدر شہادت دیاں خبراں بچپن وچ جی مل گئیاں، اے وقت گزر گیا، اے شہزادہ امام قاسم دا وقت گزردا رہیا، تھوڑی جی عمر جدو زیادہ ہوئی، ایک دن صبح دا ویلا ہے، حضرت امام قاسم نو لے کے آپ دی امی جان حضرت سیدتنا زینب رضی اللہ تعالی عنہا دی بارگاہ دے وچ حاضر ہوئیاں، آ کے عرض کر دیاں نے بھابی جان میں ایک بڑا ڈراؤنا خواب ویکھیا ہے، مینوں دی تعبیر دسو۔ آپ نے فرمایا خواب دسو، خواب کی ہے؟ حضرت سیدہ ام فروا عرض کر دیا نے حضور میں خواب دیکھے آئے کہ میں اپنے بیٹے نو میں جدو ستیاں اپنے بیٹے دیاں بلاواں لیندی ہوئی پیار کر دی ہوئی ستیاں، جدو میں سو گئی میں خواب دے عالم وچ دیکھ رہی ہاں ایک گلستان ہے، ایک باغ ہے، ہر طرف پھل ہی پھل نے، ہر طرف خوشبوئاں ہی خوشبوئاں نے، نیلے پیلے کلر دے ہر کلر دا پھل ارد گرد میرے ارد گرد ہے، لیکن میں ویکھیا ایک بوٹا ہے، اس بوٹے دے ساریاں ڈالیاں خالی نے، ایک ڈالی تے گلاب دا پھل لگیا ہے، میں آکھیا اے تے میرا محبوب پھل ہے، میں انہوں حاصل کرن دے واسطے جدو اگے گئی ایک طوفان آیا، بڑی تیز ہوا آئی، او پھل جناب ڈالی دے نالو ٹوٹ گیا تے نیچے گریا، میں جلدی نال اگے بڑھی، میں آکھیا ہوا اس پھل نو بکھیر نہ دے وے۔ حضرت سیدہ ام فروا فرماندیاں نے اے زینب جدو میں اگے بڑھی تے مزید ایک ہوا دا جھونکا آیا، اس پھل نو بکھیر کے لے گیا، او دی پتی پتی ہو گئی، کوئی پتی کیتے کوئی پتی کیتے کوئی پتی کیتے۔ حضرت سیدہ ام فرماندیاں نے اے میری بھابی زینب میں دیکھ رہی ہاں کوئی مینوں نظر نہیں آ رہا، میں دیکھ رہی ہاں کون ہے جڑا میرے اس محبوب پھل دیاں پتیاں چن کے مینوں دے وے۔ اچانک میری نظر پئی تے مینوں سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ نظر آئے، میں عرض کرنی ہے بھیا شبیر ذرا جلدی کرو میرا محبوب پھل بکھر گیا ہے، اے دیاں پتیاں مینوں دے دے۔ وہ اٹھا کے سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ نے او گلاب دے پھل دیاں پتیاں اٹھائیاں تے مینوں دے دتیاں، میں حاصل کر لیاں۔ سیدہ زینب خواب دی تعبیر سمجھ گئیاں، لیکن فرما دیاں نے بھابی میں تینوں نہیں دس سکدی، اے دی تعبیر تے میرا بھائی حسین ہی دسے گا۔ حضرت سیدہ ام فروا رضی اللہ تعالی عنہا آپ رضی اللہ تعالی عنہا نے حضرت سیدہ ام زینب نو نال لیا تے امام پاک دی بارگاہ وچ حاضر ہو گئیاں۔ جدو سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ دی بارگاہ دے وچ حاضر ہوئیاں، خواب سنایا، سیدنا امام حسین دے چہرے تے ایک رنگا کے گزر گیا۔ آپ نے فرمایا تواڈے وچ اس خواب سنند خواب دی تعبیر سنن دا حوصلہ نہیں، میں تانوں لیکن دس دینا اسرار دے جدو اسرار کیتا نا سارے نے تے پاک حسین نے پھر وہ تعبیر دس دیتی۔ آپ نے فرمایا میری بہن ایک کچھ عرصے بعد ساڈے تے سانو ظلمن شہید کیتا جائے گا، میدان چٹیل ہوئے گا، او دے وچ آل رسول دیاں لاشاں ہی لاشاں ہون گیاں، خون ہی خون ہوئے گا، او دے وچ شہزادہ قاسم شہید ہوئے گا۔ اے میری بابی تو آل رسول دے خاندان دا حصہ
حصہ بن چکی ہیں۔ اے میری بھابی صبر دا دامن ہاتھ وچوں نہیں چھڈنا، وال نہیں نوچنے، سینہ کو بھی نہیں کرنی، ہائے ہائے نہیں کرنی، وائے وے واو واویلا نہیں کرنا۔ اے میرے بھابی اسی نبیاں دی بھی اولاد ہاں، اسی نبیاں دے سردار دی بھی اولاد ہاں۔ حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ دا خواب جدو آپ نے تعبیر دسی، تعبیر سن کے سیدہ ام فروا نے دست بستہ امام دی بارگاہ چ عرض کیتی، سونیا سانو بچے بڑے پیارے نے لیکن سانو تسی تے مصطفیٰ دا دین انہاں بچیاں نالوں بھی زیادہ پیارے نے۔ عزیزان گرامی قدر حضرت سیدنا امام قاسم رضی اللہ تعالی عنہ دی مبارک عمر ہو گئی 4 سال۔ حضرت سیدنا امام حسن رضی اللہ تعالی عنہ آپ نو زہر دا پیالہ دے دیتا گیا۔ سیدنا امام حسن مجتبی رضی اللہ تعالی عنہ شہید ہو گئے۔ حضرت امام قاسم یتیم ہو گئے۔ یتیم دی لفظ یتیم دا مطلب ممبر تے دسنا سوکھا ہے، لفظ یتیم دا مطلب کسی بھی محفل وچ دسنا سوکھا ہے، لفظ یتیم دا مطلب کوئی فون کر کے پوچھے تے انہوں سمجھانا سوکھا ہے، لیکن یتیمی دا بہار تے او بندہ ہی دس سکدا ہے جیڑا اس بوجھ دے تھلے آ گیا ہے۔ حضرت سیدنا امام حسن شہید ہو گئے۔ حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ نے جناب حضرت سیدنا امام حسن پاک دی مکمل فیملی نو اپنی کفالت وچ لے لیا۔ اس خاندان دی ریت اے چاچے بھتیجیاں نال بڑا پیار کردے ہوندے نے۔ عزیزان گرامی قدر جدو مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے اس نواسے نے اپنے بھتیجے نو کفالت وچ لے لیا۔ حضرت سیدنا امام حسن رضی اللہ تعالی عنہ دے 16 بیٹے ایک بیٹی ہے، اے امام حسین پاک دی کفالت وچ آ گئے۔ حضرت سیدنا امام حسین دا اپنا بھی لمبا چوڑا خاندان ہے۔ جدو رات دا ویلا ہوندا ہے، حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے، فلاں تو اس بستر تے سو جا، فلاں تو اس بستر تے سو جا۔ اگر میں نقشہ کھچاں تے اے ہے، امام حسین پاک فرماندے گون گے، عبداللہ بن حسن تو اس بستر تے سو جا، ابو بکر بن حسن تو اس بستر تے سو جا، اے عمر بن حسن تو اس بستر تے سو جا۔ جدو سارے سو جاندے نے اپنی فیملی نو بھی سوا لیندے نے۔ حضرت سیدتنا شہربانو رضی اللہ تعالی عنہ آپ نو فرماندے نے، اے شہربانو میرے بھائی دا پتر قاسم کتھے؟ حضرت سیدہ شہربانو عرض کر دیاں نے میں لے کے آئی۔ آپ فرماندے نے، سارے بستریاں تے سوو لیکن امام قاسم بستر تے نہیں سوے گا، اے تے شبیہ حسن ہے، اے حسن دا چن ہے، اے بستر تے نہیں سمے گا۔ اے میرا بھتیجا میرے بھائی حسن دے سینے تے سوندا رہیا ہے، ہن میں نو بستر تے نہیں سلانا، میں حسین بھی اینو اپنے سینے تے سلاواں گا۔ کس انداز دے نال کفالت کیتی سیدنا امام حسین نے۔ اور یاد رکھو امام قاسم دا مرتبہ تے مقام دیکھو، آپ دی سیرت دے میں چند پہلو آپ دے سامنے پیش کرن دی کوشش کر رہے ہاں۔ امام حسن تے حسین کون نے؟ امام حسن اور حسین رضی اللہ تعالی عنہما او نے، آپ او نے جڑے مصطفیٰ دے سینے تے سوندے رہے نے، آپ او نے جڑے مصطفیٰ کریم دے مقدس سینے تے سوندے رہے نے۔ امام قاسم دی شان ہے، امام حسن دے سینے نو بھی سیج بنایا ہے، امام حسین دے سینے نو بھی سیج بنایا ہے۔ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں، اے وقت گزردا رہا، سیدنا امام قاسم رضی اللہ تعالی عنہ دی مبارک عمر ہو گئی 7 سال
سال یا 8 سال حضرت سیدنا امام قاسم رضی اللہ تعالی عنہ آپ رضی اللہ تعالی عنہ نے قرآن پڑھ لیا. جدو قرآن پڑھیا تسی نہیں سمجھے میں کی کہہ رہے ہیں. سید ہوئے تے قرآن نال پیار نہ کرے اے ہو ہی نہیں سکدا. سید ہوئے تے قرآن نہ پڑھے اے ہو ہی نہیں سکدا. حضرت سیدنا امام قاسم نے قرآن پڑھ کے دسیا ہے. سید قرآن پڑھتے نے چاہے نانے دا مسلح ہووے, چاہے نانے دا ممبر ہووے, چاہے نیزے دی نوک ہووے, چاہے نیزے دی نوک ہووے, اے شہزادے قرآن پڑھتے نے. جدو قرآن پڑھ لیا نا سیدنا حضرت امام قاسم رضی اللہ تعالی عنہ نے, آپ رضی اللہ تعالی عنہ نے جدو قرآن پڑھ لیا, قرآن مجید جدو پڑھ لیا تے مسجد نبوی شریف دے وچ آ جاندے نے. پھر اکھاں بند کردے نے, قرآن دی تلاوت شروع کر دیندے نے. مسجد نبوی شریف دے ارد گرد مرداں تے عورتاں دا ہجوم ہو جاندا ہے. او لوگ آکھدے نے دیکھو یار او بچہ قرآن پڑھ رہا ہے. لوگ آکھدے نے او صرف بچہ نہیں, او جناب والا امام حسین دا پیارا بھی ہے, امام حسن دی اکھ دا تارا بھی ہے, او سیدہ ام فروا دا دلارا بھی ہے. اس خاندان دا ہر بچہ ہی بے مثال ہوندا ہے, ہر بچہ ہی لاجواب ہوندا ہے. اللہ حضرت بول کے خوب ترجمانی کیتی, فرماندے نے تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا, تیری میں ہے بچہ بچہ نور کا, تیری بچہ بچہ کا تو ہے عین نور تیرا. سب نہیں جی, جننے بندے بیٹھے اونی آواز نہیں ہے. تیری نسل پاک میں ہے. میں سپیکر دی آواز تاں مٹی رکھی ہے کہ میں تجربہ ہو چکا ہے. ساڈے بہت سارے مخلص دوست احباب نے دسیا کہ جدو تسی مائک تے چڑھ کے بول دے ہو نا تے سانو سمجھ نہیں آندی. دیکھو تانوں تقریر سمجھ نہ آئے تے سانو ساؤنڈ تے بھی لاکھ روپے لان دا کوئی فائدہ نہیں, مینوں بھی اتنیاں باریاں تنخواہ دین دا کوئی فائدہ نہیں. میری آواز مٹھی تے تعجب نہ کرو, میں تے خود مٹھی کیتی آواز. وہ کسی ویلے کوئی جوش ہوئے تو کوئی منٹ دا اچھی ہو سکتی ہے, تے تسی اپنی آواز مٹھی نہ کرو, جھوم کے بولو. تیری نسل پاک میں ہے نور کا تو ہے عین نور تیرا, گھرانہ نور کا تو ہے عین نور تیرا. اگر اے سمجھ نہیں آئی تے میں جڑا کچھ جمعے پہلے شعر پڑھیا سی میں او پڑھ دینا. لوگ نالے امام قاسم پاک دی تلاوت قرآن سن دے نے, نالے لوگ آکھ دے نے اے عام بچہ نہیں, اے اس خاندان دے وچوں اے 5 تن پاک دے افراد سیدنا امام حسن دا شہزادہ ہے تے 5 تن پاک دا گھرانہ کوئی عام نہیں. بڑا اونچا بڑا سونا گھرانہ جتن دائے, بڑا اونچا بڑا گھرانہ. تھوڑا جے زور اور لا دیو تہاڈی بہت مہربانی. بڑا اونچا بڑا گھرانہ 5 تن دائے, تے رتبہ ساری دنیا چوں یگانا. صداقت دا عدالت دا
صداقت دا، عدالت دا، شجاعت دا، سخاوت دا، کرامت دا، ولایت دا خزانہ سیدنا امام قاسم رضی اللہ تعالی عنہ آپ جناب والا قرآن دی تلاوت کر دینے اے سید زادہ اے صرف عام سید نہیں، اے امام حسن دی گود وچ بھی کھیلن والا اے کوئی عام سید نہیں، اے اوس سید دی گود وچ کھیلن والا اے جدے سامنے اللہ دا قرآن نازل ہوندا رہیا اے۔ اے او سید زادہ قرآن پڑھ دے نے تے لوگ رک کے سن دے نے، لوگ آکھ دے نے یارو اے بچہ او ہے جنوں دیکھو امام حسن دیاں یاداں تازہ گندیاں نے۔ وقت گزردا رہیا، حضرت سیدنا امام قاسم رضی اللہ تعالی عنہ بڑے ہوندے رہے۔ آپ دی مبارک عمر جدو تقریباً 10 سال ہو گئی، 10-12 سال، آپ نے پھر جنگی مشقاں کرنیاں شروع کر دیتیاں۔ آپ نو مشقاں کرواندے نے غازی عباس علمدار، حضرت سیدنا امام قاسم اور حضرت سیدنا امام علی اکبر رضی اللہ تعالی عنہما، انہاں دونوں شہزادیاں نو مشقاں جنگ دیاں کرواندے نے غازی عباس علمدار مصطفیٰ کریم دے بھائی امام حضرت سیدنا مولا علی دے شہزادے حضرت سیدنا امام قاسم اور امام علی اکبر رضی اللہ تعالی عنہما دے چچا جان حضرت سیدنا غازی عباس علمدار رضی اللہ تعالی عنہ انہاں شہزادیاں نو مشقاں کرواندے نے، نال دسدے نے اے شہزادیو گھوڑا جڑا مخالف دے گھوڑے تے سوار کس طرح ہوئیدا ہے، چل دے گھوڑے تے مخالف دے سامنے آ کے مخالف دے گن تے قابو کس طرح پائیدا ہے، اے تیر اندازی دا طریقہ بھی سکھاندے نے، جنگ دے سارے اصول بھی سکھاندے نے۔ حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ دا جڑا ذوالجناح گھوڑا ہے، اے دے تے کسے ہور نو بیٹھن دی اجازت نہیں، اے دے تے بیٹھ سکدا ہے تے حسن دا چن قاسم ہی بیٹھ سکدا ہے۔ ویسے آپ دے کول 4 گھوڑے محبوب سن، آپ دے امام حسین پاک دے 4 گھوڑے سن، ایک گھوڑے دا نام ہے میمون، دوسرے دا نام ہے عقاب، تیسرے دا نام ہے مرتجز، چوتھے دا نام ہے ذوالجناح۔ آپ نے عقاب گھوڑا جناب سیدنا علی اکبر پاک نو دتا، آپ نے مرتجز گھوڑا غازی عباس علمدار نو تحفے دے طور تے دتا، آپ نے میمون گھوڑا جناب سیدنا امام قاسم رضی اللہ تعالی عنہ نو بطور گفٹ دیتا، لیکن ایک ذوالجناح گھوڑا ہے امام پاک نے وہ اپنے واسطے رکھ لیا، ایک گھوڑا خاص ہے سیدنا امام حسین پاک دے نال، اے دے تے چڑھ سکدا ہے تے شہزادہ حسن امام حسن دا چن قاسم ہی چڑھ سکدا ہے۔ وقت گزردا گیا، آپ دی عمر تقریباً 14 سال ہو گئی۔ یزید حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نے اس دار فانی نو خیر آباد کہہ کے قرب الہی دے وچ اپنے ڈیرے لگا لے، آپ دا وصال ہو گیا۔ یزید پلید کمینہ تخت نشین ہو گیا، ایک کمینے نے سیدنا امام حسین نو خط لکھے بیعت دا مطالبہ، امام حسین پاک نے انکار کیتا، نال یہ فیصلہ کیتا اگر میں ایتھے رہیا اے دین دا باغی ہے، اے لعنتی بے غیرت ہے، اے میرے نانے دے تقدس نو پامال کرنا ہے جڑا حسین برداشت نہیں کر سکدا۔ اساں حاجیاں دے کولو سنیا ہے مکے تے پہلی نظر بڑی اوکھی ہے، روزے تے آخری نظر بڑی اوکھی ہے، جڑا 20 دن روے، 2 مہینے روے، 1 مہینہ روے، او روزہ رسول نو نہیں چھڑ سکدا۔ امام حسین تیرے حوصلیاں نو لکھاں سلام ہون، جڑا کھیلدا بھی مدینے دیاں گلیاں وچ رہیا ہے، جدی تربیت مسجد نبوی شریف دے وچ ہوئی ہے، جدی خاطر مصطفیٰ کریم نے اپنے خطبے چھڑے نے، اس شہزادے نے مدینہ چھڑیا ہوئے گا تے انداز کی ہوئے گا۔ جدو مدینہ چھڑیا تیاری ہو گئی، نانے دے روزہ اطہر تے حاضری دے دیتی، حضرت سیدہ پاک امی جان دے روزہ اطہر تے حاضری دے دیتی، آخری سلام کر کے جدو نکل
نکلن لگے حضرت سیدنا امام قاسم رضی اللہ تعالی عنہ نے اپنے ایک بھائی جناب عبداللہ بن حسن اور ایک بھائی جناب ابو بکر بن حسن نو نال لیا، نال لے کے اپنے چچا جان جناب امام محمد بن حنفیہ رضی اللہ تعالی عنہ اے بھی مولا علی پاک دے شہزادے صاحبزادے نے اے کربلا معلہ دے میدان وچ تشریف نہیں لے گئے۔ او دی وجہ اے ہے اے علیل سن، بیمار سن، انہاں نو سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ نے حکم جاری کیتا سی کہ تسی مدینہ شریف چو باہر نہیں جانا، تسی ایتھے ہی رہنا ہے۔ مصطفیٰ کریم دے پیارے غلاموں سیدنا امام محمد بن حنفیہ رضی اللہ تعالی عنہ دی بارگاہ دے وچ اے شہزادے آ گئے تے آ کے عرض کردے نے سونیا اسی تے مدینے چو چلے ہیں نانے دا دین بچان واسطے، لیکن ایک ساڈا کم ہے ہر روز صبح سویرے جدو سیری دے ویلے ٹھنڈیاں ہواواں مدینے شریف دیاں گلیاں دا طواف کرن واسطے آندیاں نے، جدو ٹھنڈیاں ہواواں نانا جی دے روزے دے بوسے لین واسطے آندیاں نے، اس ویلے ساڈے کچھ مہمان آندے نے سویرے سویرے اسی تے جا رہے ہاں، اسی تانوں اے ذمہ داری دینے ہاں کیونکہ تسی مدینہ شریف دے وچ رہنا ہے، تسی انہاں دا خیال رکھنا، انہاں دی تسی دیکھ بھال کرنا۔ امام محمد بن حنفیہ نے فرمایا اے میرے بھتیجیو خیر نال جاؤ، اللہ تانوں اپنے حفظ و امان وچ رکھے، لیکن اے تے دسو او خوش نصیب مہمان کیڑے نے جنہاں دی میزبانی محمد دا گھرانہ کردا ہے؟ او خوش نصیب میز مہمان کیڑے نے؟ عزیزان گرامی قدر حضرت سیدنا امام قاسم عرض کردے نے چاچو جی او جڑے مہمان نے کوئی انسان نہیں، سفید قسم سفید رنگ دے پرندے نے مخصوص قسم دے، او سویرے سویرے ساڈے ویڑے وچ اتردے نے، اسی انہاں نو خوراک پانے ہاں۔ حضرت امام محمد بن حنفیہ نے فرمایا ٹھیک ہے۔ آپ جدو ایک قافلہ روانہ ہو گیا مدینہ شریف چوں، حضرت سیدنا امام محمد بن حنفیہ دوسرے دن صبح دے ویلے جدو گئے انہاں نے حضرت امام محمد بن حنفیہ نے دروازہ کھولیا، انتظار کردے رہے کوئی پرندہ نہ آیا۔ میرا یقین ہے کہندا اے او پرندے بھی زبان حال نال کہندے ہون گے اے امام محمد بن حنفیہ اسی صرف خوراک کھان نہیں سی آندے، اسی تے آل رسول دے چشم و چراغاں دا انہاں سونیاں جوان دا انہاں سونیاں پھلاں دا اسی دے آل رسول دے گھرانے والیاں دا دیدار کرن آندے سی۔ عزیزان گرامی قدر کربلائے معلہ وچ پہنچ گئے، 7 نو پانی بند ہو گیا، 8 بھی گزر گئی، 9 بھی گزر گئی، 9 اور 10 دی درمیانی رات آ گئی۔ یزیدیاں نو یقین ہو گیا امام حسین پاک رضی اللہ تعالی عنہ نے ساڈی بیعت نہیں کرنی۔ حضرت سیدنا امام حسین دے نال جدو الجھن لگے آپ نے فرمایا اج آخری رات ہے ساڈی زندگی دی، سانو دے دیو، سانو چھیڑو نہ، سانو تنگ نہ کرو، اسی اپنے رب دے نال گلاں کر لئیے، رب نو منا لئیے۔ مصطفیٰ کریم دے پیارے غلاموں حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ نے اس رات نو 3 حصیاں وچ تقسیم کیتا۔ ایک حصہ تے ہے نا عبادت الہی دا، دوسرا حصہ ہے اپنے جڑے نال ساتھی جڑے اہل بیت اطہار دے گھرانے دے نہیں سن، اصحاب رسول سن، او نال گئے سن۔ آپ رضی اللہ تعالی عنہ نے انہاں نو وقت دیتا، جڑا چراغ بجھان دا واقعہ تسی سندے رہندے ہو۔ تیسرا رات دا حصہ آپ نے اپنے گھرانے والیاں نو وقت دیتا، انہاں نو صبر دیاں تلقیناں کیتیاں۔ حضرت سیدنا امام علی مقام رضی اللہ تعالی عنہ آپ چلدے چلدے تشریف لے آئے ایک خیمے دے کول۔ اس خیمے دے وچ 3 شخصیات موجود نے۔ ایک شخصیت دا نام ہے سیدنا علی اکبر، ایک شخصیت دا نام ہے جناب سیدنا امام قاسم، ایک شخصیت دا نام ہے جناب سیدنا غازی عباس علمدار رضی اللہ تعالی عنہم صلاۃ اللہ تعالی علیہم اجمعین۔ آپ اے شہزادے اے جڑے 3 شخصیات سن نا، اے اکٹھے رہندے سن، اے اکثر اکٹھے ہم نوالا ہم پیالہ سن، نالے چچا زاد ایک چاچے دے دونوں بھتیجے، پھر اے چاچے دے دونوں شاگرد بھی سن، اے بیٹھ کے گلاں کر رہے نے۔
حضرت سیدنا غازی عباس علمدار رضی اللہ تعالی عنہ ارشاد فرماندے نے اے شہزادہ علی اکبر جڑی حالات جو حالات پیدا ہو گئے نے جو کیفیت پیدا ہو گئی ہے جس حد تک بات چلی گئی ہے سانو یقین ہے انہاں یزیدیاں نے یا تے ساڈے کولوں بیعت لینی ہے جدوں اسی بیعت نہیں کرانگے اے ساڈے نال جنگ کر کے سانو شہید کرنگے غازی عباس علمدار فرماندے نے اے شہزادہ علی اکبر میں تو میرے نال وعدہ کر میں تیرے نال وعدہ کرنا جدو صبح کربلا دا میدان سجے گا آل رسول دے افراد وچوں سب تو پہلے میں شہادت دا جام نوش کراں گا آل رسول دے افراد وچوں میں سب تو پہلے شہادت دا جام نوش کرانگا غازی عباس علمدار پاک دی جدو گل سنی حضرت اعلی شہزادہ علی اکبر نے ہاتھ پکڑ کے چم لیا عرض کر دے نے چاچو جی تواڈی محبت تواڈے ایثار تے قربانی دے جذبے نو لکھاں سلام ہون لیکن تسی نہیں جانا آپ نے پوچھا بھتیجا کیوں عرض کر دے نے چاچو جی تسی تے علمدار حسین ہو علمدار دا ہونا ضروری ہے تسی میرے چاچو دے تسی میرے ابو جی دے بھائی ہوتے بھائی بھائیاں دیاں باواں ہوندے نے جدو تسی چلے بھائی بھائیاں دے سہارے ہوندے نے بھائی بھائی دا نام بھی بولدا ہووے بھائی دے نال بھائی نا بھی بولدا ہووے دیکھ کے ہی دل نو سہارا دیندا ہے کہ میرا بھائی زندہ ہے حضرت سیدنا علی اکبر عرض کردے نے چاچو جی میں اے نیت تے وعدہ کرنا وا جدو میدان کربلا سجے گا سب تو پہلے آل رسول دے افراد وچوں فوج اشقیاء دے سامنے جا کے اونا دے سامنے جا کے لڑدیاں میں شہادت دا جام نوش کرنا ہے غازی عباس علمدار نے کیا نہیں چاچا نہیں حضرت سیدنا علی اکبر عرض کر دینے چاچو جی وجہ کیے آپ نے فرمایا پتر تو اجے جوان ہے تو حضرت امام حسین دی اکھ دا تارا ہے تو امام حسین دی اکھ دا نور ہے والدین نو اولاد تے بڑے مان ہوندے نے تسی نہیں جانا شہزادہ قاسم نے ایک ہاتھ دے وچ جناب شہزادہ علی اکبر دا ہاتھ پکڑیا دوسرے ہاتھ دے وچ شہزادہ غازی عباس علمدار دا ہاتھ پکڑیا دوناں دے ہتھاں نو چم کے کہندے تساں دوناں نہیں جانا جدو آل رسول دے افراد شہید ہون گے سب تو پہلا شہید میں گواں گا اے ساریاں گلاں امام حسین خیمے دے باہر کھڑے ہو کے سن رہے نے انہوں نے حضرت علی اکبر پاک نے غازی عباس پاک نے فرمایا کیوں آپ نے فرمایا امام قاسم پاک نے اے علی اکبر تو امام حسین چاچو جان دے اکھ دا نور ہے اکھ دا نور ہونا بھی ضروری ہے چاچو جی غازی عباس تسی میرے چاچو جی دیاں باواں بھائی ہو تے بھائی باواں ہوندے نے باواں دا ہونا بھی ضروری ہے میں تے یتیم میں جا کے شہید ہواں گا جدو امام حسین نے گل سن لی خن ریا نہ گیا صبر دا دامد صبر دا بندن ٹوٹ گیا آپ نے خیمے دا پردہ چک دیتا امام قاسم نو سینے دے نال لایا فرمایا چاچے دی جان ایندہ اے گل نہیں کرنی جنی دیر تیرا چاچا حسین زندہ ہے نہ تین کوئی یتیم کہے گا نہ تینو کوئی یتیم سمجھے گا شہزادہ قاسم نے چاچو حسین دے ہاتھ چمے گون گے تے ضرور آکھیا ہوئے گا مشکل کشا علی کا دلارا حسین ہے مشکل کشا علی کا دلارا جھوم کے بولو مشکل کشا علی کا دلارا حسین ہے مشکل کشا علی کا دلارا حسین ہے توجہ سینے تے ہاتھ رکھ کے اگلا جملہ سننا تو پھر بولنا بھی نال ٹوٹے ہوئے دلوں کا سہارا حسین ٹوٹے ہوئے دلوں کا سہارا مسلم کا سر بلند ہے کافر کے سامنے
دلی آوازیں نہیں چاہیے. مسلم کا سر بلند ہے کافر کے سامنے. ایتھے ٹھیک ہے. مسلم کا سر بلند ہے کافر کے سامنے. الرٹ ہو جاؤ، میں بہت بڑا جملہ دے رہے ہیں. مسلم کا سر بلند ہے قاسم کافر کے سامنے. کیوں؟ اس لیے کہ ہر دم ہمارے ساتھ ہمارا حسین، ہر دم ہمارے ساتھ ہمارا حسین ہے. ٹوٹے ہوئے دلوں کا سہارا ہے مشکل کشا علی کا دلارا حسین. عزیزان گرامی قدر موضوع بہت چونکہ لمبا ہے. دیکھو تسی آج شعر بھی بہت تھوڑے پڑھے نے، کوئی منقبت نہیں لائی. حالانکہ 3-4 منقبتہ سن، میں کوئی بھی نہیں لائے کیونکہ مواد زیادہ سی. میں 1:05 تے تقریر اپنی شروع کر دیتی سی. شہادت ہوں میں پڑھن لگا تے شہادت تے کم از کم 13 تو 15 منٹ لگ جانے نے. اگر ہے ارادہ تو پھر ٹھیک ہے. سبحان اللہ اچھی کو. پھر عزیزان گرامی قدر رات گزر گئی، صبح میدان سج گیا. حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ دے نال جتنے بھی رفقا آوان و انصار سن، سارے نے اپنی جاناں دے نظرانے امام حسین دیاں قدماں تو سر دی دین دی سر بلندی واسطے پیش کیتے. حضرت سیدنا امام علی مقام دا گھرانہ ہن جناب لوکاں نے قربانیاں دینیاں شروع کر دیتیاں. متعدد مرتبہ، کئی مرتبہ سیدنا امام قاسم رضی اللہ تعالی عنہ نے آ کے آپ نے عرض کی تھی چاچو جی مینوں اجازت دے وہ میں بھی میدان وچ جانا چاہنا. حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ ارشاد فرماندے نے میرے بھتیجے میں تینوں اجازت نہیں دے سکدا، تو شبیہ حسن ہے. اے میرے بھتیجے جدوں میرے بھائی دیاں یاداں تڑپاندیاں نے میں تیرا چہرہ دیکھ لینا. اے میرے بھتیجے تو میرے بھائی دی نشانی ہے، میں کیویں اجازت دے. مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں حضرت سیدنا امام قاسم دل ہار گئے کہ مینوں چاچو جی اجازت نہیں دے رہے، سارے شہید ہو گئے. حضرت سیدنا امام قاسم دی امی جان نے امام قاسم نو لٹایا ہویا ہے، جولی دے وچ امام قاسم پاک دا سر رکھیا ہے. آپ نے اپنے بیٹے دی والاں زلفاں دے وچ آپ انگلیاں دے نال کنگھی کر رہیاں نے. اچانک امام قاسم پاک دے مبارک گل دے وچ ایک مبارک تعویذ ہے. حضرت سیدتنا ام فروا دی جدو نظر پئی آپ نے ارشاد فرمایا جدو تویز تے نظر پئی تے ماضی دے یاداں تازہ ہو گئیاں. امام حسن پاک دے نال گزرے ہوئے او یادگار لمحات تازہ ہو گئے. چھم چھم اکھاں سون بادو تی طرح برسنیاں شروع ہو گئیاں. آپ فرماندیاں نے میرا بیٹا قاسم اے جڑا تیرے گل دے وچ تعویذ ہے اے تعویذ میرے سر دے تاج تیرے بابا جی حضرت سیدنا امام حسن رضی اللہ تعالی عنہ نے تحریر کر کے جدو تیرے گل دے وچ پایا سی. آپ نے فرمایا سی جدو تواڈے تے کوئی اوکھا ویلا آ جاوے اے تعویذ کھول کے پڑھ لینا، اللہ مشکلاں آسان کرے گا، تواڈیاں مشکلات حل ہو جان گیاں. حضرت سیدنا امام قاسم رضی اللہ تعالی عنہ جلدی نال اٹھ کے آپ نے وہ تعویذ اتاریا. ماں بیٹے نے مل کے تعویذ کھولیا. تعویذ کھولیا تے دل دی دنیا شاد ہو گئی، باغ باغ ہو گئی کہ ساڈیاں امیداں پوریاں ہون دا ویلا آ گیا ہے. اس تعویذ تے لکھیا ہویا ہے کہ جدوں میرے بھائی شبیر تے مشکل ویلا آوے اے قاسم پھر بچنا نہیں، پھر اپنے آپ نو محفوظ نہیں کرنا، اپنے آپ نو میرے بھائی دیاں قدماں تو وار دینا ہے.
حضرت سیدنا امام قاسم رضی اللہ تعالی عنہ آپ دی خوشی دی انتہا نہ رہی. آپ رضی اللہ تعالی عنہ اپنے جناب والا چاچو جی سیدنا امام علی مقام سلطان کربلا رضی اللہ تعالی عنہ دی خدمت اقدس وچ او تعویز ہے تے تعویز لیکن میں کہہ رہا کہ شہادت نامہ لے کے حاضر ہو گئے. عرض کر دینے چاچو جی ہن تے اجازت دینی پینی ہے. سیدنا امام حسین نے پوچھیا اے پتر کی لے کے آیا ہے؟ ساری گل سنائی امام قاسم پاک نے. امام حسین رضی اللہ تعالی عنہ رون لگ گئے. اس رکے نو چمدے نے, کدے اکھاں تے لاندے نے, کدے سینے تے لاندے نے, کدے متھے تے لاندے نے. حضرت سیدنا امام قاسم نو جفی چ لے لیا. آپ نے فرمایا منہ چم کے فرمایا پتر قاسم تو جاویں گا تے مینوں دو ویڑے میرے خالی ہو جان گے. اس واسطے دل تے نہیں کردا تینوں اجازت دین نو, لیکن بھائی دا حکم آ گیا ہے میں ٹال بھی نہیں سکدا کتے بھائی ناراض نہ ہو جاوے. آپ رضی اللہ تعالی عنہ واپس آ گئے. سیدہ ام فروا نے اپنے شہزادے قاسم نو تیار کیتا, جنگی ہتھیار پہ پوائے, کپڑے تبدیل کروائے. امام حسین رضی اللہ تعالی عنہ خیمیاں دے بار امام قاسم پاک نو لے آئے. آپ دے مبارک سر تے دستار بنی. جدوں دستار بنی پھر دستار ایک دفعہ کھول لئی. اس دستار نو دو حصیاں وچ تقسیم کر لیا. ایک حصہ آپ دے سر تے بن دیتا, ایک حصے نو آپ نو نقاب کروا دیتا. حضرت سیدنا امام قاسم عرض کر دینے چاچو جی ایک ہی راز ہے. آپ فرما دینے میرے بیٹے میرے بتیجے میں تینوں بڑے ناز تے نکھرے نال پالے آئے. تو بڑا خاندان رسول دا نازک پھل نے. اے میرے بتیجے گرمی بڑی ہے, لو بڑی تیز چل رہی ہے, دھوپ زیادہ ہے, اے چہرہ کتے جھلس نہ جاوے, اے بڑا نازک چہرہ ہے. دوسرا قول آپ نے فرمایا اے چہرہ میرا محبوب چہرہ ہے, کتے اس چہرے نو کسے دی نظر نہ لگ جاوے. آپ رضی اللہ تعالی عنہ نے امام قاسم باغ دا نا تھوڑا جا گریبان چاک کر دیتا. گریبان چاک کرنا عرب دے وچ یتیماں دی نشانی ہے. آپ نے اس واسطے کیتا تاکہ انہاں لوکاں نو پتہ چل جاوے کہ اے شہزادہ یتیم ہے, اے ترس کھان گے, حیا کرن گے. اگر حیا نہیں کرن گے تے قیامت تک لوکاں نو یقین تے ہو جائے گا. سارا علم ہون دے باوجود انہاں نے ظلم دے پہاڑ توڑے, انہاں نے جبر دے پہاڑ توڑے, لیکن اگو بھی کوئی ایرا غیرہ نتھو خیرہ نہیں سی. انہاں نے جبر دی انتہا کیتی ہے, خاندان رسول والے نے صبر دی انتہا کیتی ہے. حضرت سیدنا امام قاسم رضی اللہ تعالی عنہ آپ جناب آ گئے یزیدیاں دے سامنے. یزیدی پوچھ دینے, ایک نے آکھا ہے بچہ کون آیا ہے؟ اے بچہ کون ہے؟ 14 سال 5 مہینے 3 دن عمر ہے, بچہ کون آیا ہے؟ جوان کون آیا ہے؟ انہیں آکھیا اے تے امام حسن لگ دینے. لوکاں نے پوچھیا تو تسی کون ہو؟ آپ نے فرمایا میں علی دا پوترا امام حسن دا راج دلارا ہاں, میں علی دا پوترا. اے کوفیو تسی علی نو بھولتے نہیں جے گئے. علی میرا دادا او دادا ہے جدے بارے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا علی حق دے نال ہے, حق علی دے نال ہے, علی حق تو جدا نہیں, حق علی تو جدا نہیں. میں اس دادے دا پوترا جدے بارے مصطفیٰ کریم نے فرمایا کہ علی میں علم دا شہر ہاں, علی اس دا دروازہ ہے. میں اس دادے دا پوترا جدے بارے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا, حضور نے فرمایا جیڑا بندہ عربیاں دے سردار نو دیکھنا چاہے علی المرتضیٰ نو ویکھے. میں اس دادے دا پوترا جدے بارے حضور نے فرمایا علی دا جسم میرا جسم, علی دا گوشت میرا گوشت, علی دی جان میری جان, علی میرے وچوں ہے, میں علی دے وچوں ہاں. میں اس دادے دا پوترا لگ تسی علی نو کتے بھلا تے نہیں دتا جدے بارے مصطفیٰ کریم نے فرمایا علی قرآن دے نال ہے, قرآن علی دے نال ہے, قرآن علی تو جدا نہیں, علی قرآن تو جدا نہیں. میں اس دادے دا پوترا
جدے بارے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا علی انت اخی فی الدنیا والآخرہ، علی تو دنیا وچ بھی میرا بھائی ہے، تو آخرت وچ بھی میرا بھائی ہے۔ اے کوفیو کدے تسی علی نو بھلا تے نہیں جے دتا؟ حضور نے فجدے جڑا میرا دادا علی ہے او دے بارے حضور نے فرمایا جن نے علی نو گالی دتی اونے میں محمد نو گالی دتی۔ اے لوگو میں اس دادی دا پوتراں جدے بارے مصطفیٰ کریم نے فرمایا اے لوگو فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے، جن نے فاطمہ نو ناراض کیتا اونے میں محمد نو ناراض کیتا۔ اے لوگو میں اس دادی فاطمہ دا پوتراں جدے بارے مصطفیٰ جدو قیامت دا دن ہوئے گا رب فرمائے گا پیغمبرو نظراں جھکا لو، ولیو نظراں جھکا لو، سارے فرشتیو نظراں جھکا لو، مصطفیٰ کریم دی لاڈلی سیدہ فاطمہ دا مروز میدان دے وچوں گزر ہون والا ہے۔ میں اس امام حسن دا شہزادہ ہاں جدے بارے مصطفیٰ کریم نے فرمایا اے میرا بیٹا سید ہے، ان قریب میرے قریب دو جنتی گروہاں دے درمیان صلح کروائے گا، میں او دا شہزادہ قاسم ہاں۔ جدو انی گل ہوئی شمر لعین نے نہ آکھیا فرض ارزق نو، انہیں آکھیا جا، اے ارزق بہت بڑا پہلوان سی، آپ نو او شمر لعین آکھدا ہے جا اس بچے شہزادے دے مقابلے وچ، انہیں ہس کے دیکھیا شمر لعین دی طرف، او آکھدا اے شمر میری توہین نہ کر، میری پہلوانی دے چرچے دیکھ، اے بچے دے منہ وچوں تے دے دودھ دی خوشبو آ رہی ہے، میں ادے نال کیویں لڑاں؟ اگر تو زیادہ زور دینا ہے، اگر تو زیادہ زور دینا ہے پھر میں اپنے بیٹے بھیجنا، 4 بیٹے او دے اس یزیدیاں دے پاسے فوج وچ موجود سن۔ شمر لعین نے آکھیا اے نہ دیکھ بچہ اے دیکھ اے علی دا پوتا ہے، اے دیکھ علی دا پوتا ہے، اے بچہ بڑا، اے بچے تے اے نبی دے خاندان دا ہر بچہ شیر دی حیثیت رکھدا ہے، ہر بچہ ہی شیر ہے۔ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی آل دی محبت نو دل وچ بسا کے بیٹھن والے آقا کریم دے غیور مسلمان بھائیو، مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں، حضرت امام قاسم دے مقابلے وچ او آیا ایک ارزق دا بڑا پتر آیا، اے جناب گینڈے دی طرح جسم ہے، بڑا اچا لمبا جوان ہے، آ کے آکھدا ہے اے تلوار 1000 درہم دی لئی، دینار دی لئیے، پھر انہوں زہر دی پان بھی دلوائیے، اے منڈیا اے تلوار تیرے خون دی پیاسی ہے، تیار ہو جا۔ حضرت سیدنا امام قاسم نے فرمایا کر وار، انہیں وار کیتا، شیر نے روکیا، پھر جدو نبی دے پتر نے وار کیتا کون روک سکدا؟ نبی دے پتر دا وار کدے چ پاور سی روکن دی، وڈ کے رکھ دیتا، 4 پتر، پہلا آیا، دوسرا آیا، تیسرا آیا، 4 پتر ارزق دے وڈ کے رکھے، واصلے جہنم کر دیتے۔ ارزق نو بڑا غصہ لگیا، آ گیا میدان وچ، کہندا ہے او منڈیا تینوں نہیں پتا میں کوفیاں دا سب تو وڈا جنگجو ہاں، تو کی اپنے آپ نو سمجھیا ہے ہی پاور تے میرے نال کر مقابلہ۔ حضرت امام قاسم نے فرمایا مینوں پتہ لگ گیا ہے تو کنا وڈا جنگجو ہے، کنا وڈا پہلوان ہے، تن ایتھوں ہی پتہ چل گیا ہے کہ اجے تک تو اپنی سواری دی زین سدھی کرن دا تے تینوں طریقہ نہیں آیا۔ حضرت سیدنا امام قاسم دی گل سنی، اس ارزق بدبخت نے اپنی زین دی طرف دیکھیا، میرے امام نے ان دی گردن تے وار کیتا، وڈ کے رکھ دیتا، میدان کربلا دے وچ ہلچلی مچ گئی۔ شمر لعین پکار کے آکھدا ہے اینو بچہ نہ سمجھو، دھوکھے دے نال قتل کرو، آسو پاسو برچھیاں دے تیراں دے وار کر دیو، انہاں جہنمیاں نے، انہاں کمینیاں نے کمینگی دی حد کر دیتی۔ تسی آکھو گے کہ تو جہنمی کیوں کہہ رہے ہیں؟ میں مصطفیٰ دے فرمان دے بیس تے کہہ رہے ہیں کہ یزیدی ساری جہنمی نے، اس واسطے
مصطفیٰ کریم نے ارشاد فرمایا حرمت الجنت علی من ظلم اہل بیتی و اذانی اطرتی، جن نے میری آل تے ظلم کیتا، میری آل نو تکلیف دیتی، او دے تے جہنم جنت حرام ہو گئی ہے۔ پھر جنت وچ کون جائے گا؟ ان ابن مسعود رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم حب آل محمد یوما خیر من عبادت سنت ومن مات علیہ دخل الجنہ۔ حضور نے فرمایا جیڑا بندہ میری آل دی محبت دل وچ بسا لوے اونوں میں محمد خوشخبری دے رہا ہاں، میری آل دی محبت وچ گزریا گویا ایک دن اللہ دی بارگاہ وچ مقبول عبادت نالوں پورے سال دی عبادت نالوں زیادہ شان والا ہے۔ جیڑا بندہ میرے آل دی محبت تے فوت ہویا جنت وچ جائے گا۔ انہاں نے وار کیتے، انہاں نے نیزے چلائے یزیدیاں نے، انہاں نے ظلم دی انتہا کر دیتی۔ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں اے شہزادے تے جدو وار کیتے میرا امام قاسم ڈٹ گیا، یزیدیاں نو شکست دے دیتی۔ اے جنہاں نے گھیرا پایا سی نا اتنے وار امام قاسم تے کیتے، لیکن اے جڑا جوان سی 14 سال 5 دن اور 5 مہینے اور 3 دنہ دا اتنے واراں دے جواب دیتے، یزیدی دوڑن تے مجبور ہو گئے۔ ایک کلا شیر غالب آ گیا، جدو یزیدی دوڑے امام قاسم نے گھوڑے نو اڈی لگائی، یزیدیاں دے گروہ دے وچ خود داخل ہوئے۔ جدو یزیدی پھر پیچھے دوڑے، ایک بندہ چھپ کے بیٹھا ہے، انہیں نیزے دے نال آپ تے وار کیتا۔ آپ زین گھوڑے دی زین تو فرش زمین تے تشریف لے آئے۔ پھر کی سی مشرق دے گھوڑے مغرب نو چل پئے، مغرب دے مشرق نو چل پئے، کمینگی دی انتہا ہو گئی۔ اے کربلا دے وچ واحد او نوجوان ہیں، حضرت مصطفیٰ کریم دے دین تے جتنے لوگ بھی کٹے، کسے دا سر انہاں نے کھنجر دے نال جدا کیتا، کسے دا سر انہاں نے تلوار دے نال جدا کیتا۔ امام قاسم او واحد جوان ہے جنہاں تے گھوڑے دوڑائے گئے تے آپ دا سر تن دے نالوں گھوڑیاں دے سماں دے نال جدا ہویا۔ انا للہ و آپ نے شہادت دا جام پی لیا، انا للہ و انا الیہ راجعون۔ حضرت سیدنا امام قاسم دی شہادت جدو ہوئی، امام حسین آپ تشریف لے آئے میدان کربلا دے وچ، آپ نے چادر بچھا دیتی۔ امام قاسم پاک دیاں بوٹیاں ہڈیاں پسلیاں سر چک کے آپ نے اس کپڑے دے وچ ایک گٹھڑی بن کے سینے نال لا لئی۔ میں پوچھنا سوال پیدا، میں جدو اے گل پڑھی ہے میں سوچدا رہا، امام علی اکبر نو حضرت سیدنا امام حسین پاک نے موڈیاں تے اٹھایا، غازی عباس علمدار نو موڈیاں تے اٹھایا، لیکن امام قاسم نو حضرت امام حسین نے سینے نال لایا۔ اس واسطے جنوں سلایا سینے تے شہادت تو بعد لایا بھی سینے دے نال۔ حضرت سیدنا امام قاسم رضی اللہ تعالی عنہ آپ دی لاش خیمے دے وچ لے آندی گئی۔ آپ دی امی جان نے گٹھڑی کھولی، چہرہ تلاش کیتا، ہڈیاں دے وچوں پسلیاں دے وچوں چہرہ تلاش کر کے آپ نے چومیا، واہ ویلا نہیں کیتا، بال نہیں نوچے، سینہ تے ہاتھ نہیں مارے، ہائے ہائے نہیں کیتی، صبر دا دامن ہاتھ وچوں نہیں چھڈیا، آسمان دی طرف منہ کر کے آکھدیاں نے مولا تو لے کے راضی ہیں، اسی دے کے راضی ہیں۔ مولا قیامت تک لوگ سندے رہن گے تے پڑھدے رہن گے، انہاں قربانیاں دی مثال قیامت تک کوئی پیش نہیں کر سکے گا، کیونکہ کوئی قربانی دیندا ہے جائیداد دی خاطر، کوئی قربانی دیندا ہے مال دی خاطر، کوئی قربانی دیندا ہے اولاد دی خاطر، کوئی قربانی دیندا ہے جناب والا اپ کسے مقصد دنیاوی دی خاطر۔ اساں دنیا دی خاطر قربانیاں نہیں دتیاں، اساں دین نو سر بلند بھی دین دا جھنڈا بلند کرن واسطے قربانیاں دتیاں نے۔ جیڑا بھی پڑھے گا او اے ضرور آکھے گا عظمت آل نبی بھول نہ جانا، عظمت آل نبی بھولنا،
عظمت آل نبی، آل نبی، آل نبی، عظمت آل نبی، عظمت آل نبی بھول نہ جانا لوگو، دیکھنا غیر کی باتوں میں نہ آنا۔ زمانہ جو مرضی آکھے اساں تے یہی کہنا ہے عظمت آل نبی بھول نہ جانا۔ اللہ تعالی ساڈی آل رسول دے نال محبت اپنی بارگاہ دے وچ قبول فرمائے۔